اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى رب اعوذ بک من همزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، اج دا اے عظیم الشان پروگرام جدے اندر تسی احباب بڑے ذوق اور بڑی محبت دے نال تشریف لے آئے ہو، اللہ دے حضور دعائے کہ اللہ ساڑھے ساریاں دا اس جگہ تے مل بیٹھنا اپنی بارگاہ اندر قبول فرمائے اور قبول فرما کے اللہ ساڑھی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ نظام دنیا، رسم دنیا کہ چھوٹا اپنے تو بڑے دا احترام کردا ہے، چھوٹا اپنے تو بڑے دا ہر حکم مندا ہے، چھوٹا اپنے تو بڑے دا ہر فیصلہ قبول کردا ہے، او دی فرما برداری کردا ہے۔ اسی طرح شاگرد اپنے استاد دی ہر گل نوں ماندے نے، جویں استاد نے کہنا ہے اویں شاگرداں نے کر لینا ہے، جویں استاد نے حکم دینا ہے شاگرداں نے اسی طرح اسے حکم تے لبیک کہنا ہے تے او دی فرما برداری کرنی ہے۔ اور اسی طرح کائنات دے رب نے بیوی نو حکم دیتا ہے کہ اپنے شوہر دی فرما برداری کرنی ہے۔ کی کرنی ہے؟ تو انہوں تے نہیں آتی،
بیوی نو آکھیا کہ اپنے خاوند دی فرما برداری کرنی ہے، اور اسی طرح کائنات دے رب نے قرآن پاک اندر اے اعلان فرمایا ہے، جڑا مقام میں تواڈے سامنے تلاوت کیتا ہے نا، آمینہ دے لال علیہ السلام نو اس آیت مبارکہ اندر اے حکم دیتا گیا ہے کہ سونے محبوبہ کہ اپنی امت دیا لوگاں نو اعلان کر دیو کہ اگر تسی چاہتے ہو کہ اللہ تواڈے نال محبت کرن، تسی اطاعت کرنی ہے اللہ اور او دے رسول دی، اور اللہ اور او دے رسول دی اتباع کریں، مصطفیٰ علیہ السلام دی پیروکاری کریں، نبی پاک دی اتباع کریں، سانو ملے گا کی مصطفیٰ علیہ السلام دی پیروی دے ابتدا اندر ایک بات نوٹ فرما لو کہ 3 فائدے نے نبی پاک دی اتباع دے۔ کنے فائدے؟ 3 فائدے نبی پاک علیہ السلام دی اتباع دے، فرما برداری دے 3 سب تو بڑے فائدے۔ ذرا قرآن دے الفاظ دے غور کرنا، اللہ فرماتے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے ہو، قل ان کنتم تحبون اللہ، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، گنی جایا جے یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لکھ وار قربان جاواں۔ اللہ فرمان دینے اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی اپنی امت دیا لوگانو اعلان کر دیو، ان کنتم تحبون اللہ، اگر تسی چاہتے ہو، اگر تسی تمنا رکھ دے ہو، اگر تسی خواہش رکھ دے ہو قادی، فرمایا ان کنتم تحبون اللہ، اگر تسی چاہتے ہو کہ اللہ توانو اپنا پیارا بنا لین، اللہ تواڈے نال محبت کرنی شروع کر دین، تے پھر عمل کی کرنے؟ اللہ فرمان دینے فاتبعونی، کہہ دیو اب پترو تسی اٹھ جائے تو یا چپ کر کے بیٹھ جائے۔ آمینہ دلال علیہ السلام فرمان دینے، آمینہ دلال تے قرآن نازل ہویا، اللہ فرمان دینے فاتبعونی، اگر تسی چاہتے ہو کہ اللہ توانو اپنا پیارا بنا لین، پھر اطاعت کرنی ہے مصطفیٰ دی، سبحان اللہ، اتباع کرنی ہے نبی پاک علیہ السلام دی۔ اللہ اگر اسی تیرے مصطفیٰ دی پیروی کرانگے، اگر اسی نبی پاک علیہ السلام دی فرما برداری کرانگے، پھر سانو لبے گا کی؟ اللہ فرما دینے یحببکم اللہ، سبحان اللہ، یحببکم اللہ۔ پہلا فائدہ فیصلہ بادیوں نوٹ کر کے لے جاؤ، فرمایا یحببکم اللہ، اللہ توانو اپنا پیارا بنا لیں گے۔ تے دوسرا فائدہ نبی پاک علیہ السلام تے قرآن نازل ہویا، اللہ فرماندے نے اللہ توانو اپنا پیارا بنا لیں گے، وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، تے اللہ تواڈے سارے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیں گے۔
سبحان اللہ اللہ تواڈے سارے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیں گے میں قربان جاواں میں صدقے جاواں اے فیصل آبادی ایک گل نوٹ کرن والی جے اج ساڈی دنیا دا نظام ہے وے اج کائنات دے لوگاں دا دستور ہے وے اج کسے نال کوئی ڈی سی پیار کرے اج کسے نال کوئی ایس ایچ او پیار کرے اج کسے نال کوئی ایم این اے پیار کرے اج کسے نال کوئی ایم پی اے پیار کرے او کھلیاں نہیں سماندا او ہندا جی میرے بڑے رابطے نے میرے نال فلانے دے رابطے نے میرے نال فلانا بڑی محبت کردا ہے میرے نال چیئرمین بڑی محبت کردا ہے ساڈے گھر دا آن جان بھی بڑا ہے ساڈے گھر دا بڑا جناب سلام دعا بھی بڑی ہے ساڈے گھر آن جان بھی بڑا بڑا پیار محبت ہے اور یار اس بندے دی محبت دا اندازہ فرمانا اس بندے دی قسمت مقدر دا اندازہ کرنا کہ جس بندے نال کائنات دا رب پیار کردا ہے سبحان اللہ جس بندے نال کائنات دا رب پیار کردا اور پھر رب دی محبت دنیا دے لوگاں دی محبت دی طرح نہیں اللہ دی محبت دا انداز ہی انوکھا ہے سبحان اللہ رب دی محبت دا رب دے پیار دا انداز ہی انوکھا ہے حدیث پاک اندر موجود ہے نبی پاک علیہ السلام فرماندے نے جدے نال اللہ پیار کردے نے انداز کی میرے آقا فرماندے نے اللہ جناب جبریل نو بلاندے نے جناب جبریل نو بلا کے نا جبریل جی رب جلیل فرمایا میں فلانے بندے نال پیار کرنا فلانا بندہ میرا بڑا محبوب ہے میں بڑی محبت کرنا تے جناب جبریل اللہ ذوالجلال دا اے پیغام لے کے تے فرشتیاں دے کول چلے جاندے نے فرشتیاں دے سردار ملائکہ دے سردار نے جناب جبریل ملائکہ دی جماعت کول جاندے نے تے جا کے آندے نے فرشتیوں اے بندہ جے تے اے دے نال رب بھی پیار کر دے نے تے میں جبریل بھی پیار کرنا اے بندہ جے جدے نال رب بھی پیار کر دینے تے میں جبریل بھی پیار کرنا وا تے فرشتیو تسی بھی اس بندے نال پیار کریا کرو تسی بھی اس بندے نال پیار کریا کرو پھر ایتھے ہی بس نہیں کائنات دا رب اس بندے دا پیار پھر دنیا دے لوگاں دے دلوں وچ پا دیندے نے پھر لوگ بھی او دے نال محبت کر دینے پھر لوگ بھی او دا احترام کر دینے پھر لوگ بھی او دی عزت کر دینے احترام کر دینے میں قربان جاواں میں صدقے جاواں پتہ لگا نبی پاک علیہ السلام دی اطاعت دا نبی پاک علیہ السلام دی فرما برداری کرنی ہے دو فائدے دو رزلٹ نکلیں گے فرمایا یحببکم اللہ دوانو اپنا پیارا بنا لیں گے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ تے اللہ دوڑے سارے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیں گے میں قربان جاواں میں صدقے جاواں آؤ ذرا قرآن دا ایک دوسرا مقام میرے اور دوڑے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میں قربان جاواں میں صدقے جاواں کائنات دے امام علیہ السلام تشریف فرمانے صحابہ کرام بھی نال نے تے میرے آقا علیہ السلام نے زمین تے کچھ لکینہ بنائیاں کچھ سجے کوئی کھبے کچھ سدھی تے نبی پاک نے لکینہ بنا کے نا تے صحابہ کرام نے مخاطب کیتا میرے آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ دی جماعت جی اللہ دے نبی جی فرمایا دسو ہائے کیے اے جڑا نقشہ بنایا کیے
تے قربان جاواں صحابہ کرام دا جواب سن لے او فیصلہ آبادیو میں تے کہا کرنا وا میرے آقا علیہ السلام جیسا کائنات اندر استاد بہت زیادہ نے کائنات اندر بڑے تو بڑا استاد بھی موجود ہے میں قربان جاواں دنیا اندر شاگرد بھی بہت زیادہ نے اپنے استاد دا احترام کرنے والے بھی بڑے بڑے زیادہ نے اور لیکن جڑے نبی پاک دے صحابی نے نبی پاک علیہ السلام دے شاگرد نے اس نبی جیسا استاد کوئی نہیں تے میرے صحابہ جیسا کائنات اندر شاگرد ہی کوئی نہیں شاگرد پڑھے لیکن نبی پاک علیہ السلام دے صحابہ جیسا شاگرد کوئی نہیں تے صحابہ کرام عرض کر دینے اللہ و رسولہ عالم اے اللہ دے نبی جی یا اللہ جانتے یا اللہ دا رسول جانتے میں قربان جاواں میں صدقے جاواں کہ میرے آقا علیہ السلام فرمان دینے اے میرے صحابہ دی جماعت اے جڑیاں سجے لکیرانے اے جڑیاں کھبے لکیرانے اے سارے شیطان دے رستے نے شیطان دیا پگ ڈنڈیاں نے شیطان والے رستے نے تے اے جڑی سیدھی لکیر ہے نا میرے آقا نال آیت پڑھ دینے وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا اے جڑا سیدھا رستہ اے میں محمد والا رستہ صلی اللہ علیہ وسلم ان هذا صراطی مستقیماً اے رستہ میں محمد والا سیدھا رستہ تے حضور کرنا کیے میرے آقا فرماتے نے تساں سارے آنے اس رستے دی پیروی کرنی ہے اس رستے تے چلنا ہے تے اگے کیا کیا وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ فَتَفَرَّقَ بِكُمْ عَنْ سَبِيلِهِ ذَلِكُمْ وَصَّاكُمْ بِهِ لَعَلَّكُمْ تَتَّقُونَ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں میرے آقا علیہ السلام فرماندے نے اے شیطان والے رستے نے انہاں رستیاں تے نہیں چلنا تے اے جڑی سیدھی لکیر ہے اس رستے تے چلنا ہے وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ کسے دوسرے رستے دی پیروی نہیں کرنی شیطان والے رستے تے نہیں چلنا شیطان والے کام نہیں کرنے آنا فیصلہ باتیا اس آیت دا ترجمہ میں تیرے انداز وچ کر جاواں اور سیدھا رستہ سڑک محمدی ہونتے کہہ دے سبحان اللہ اور سیدھا رستہ سڑک محمدی کہ میں کی صفت سناواں آ جاؤ رل جاؤ قرآن حدیثی آ جاؤ رل جاؤ قرآن حدیثی تے رحمت چڑیاں لائیاں آؤ لوگو ٹکٹ خریدو آؤ لوگو فیصلہ باتیو آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی میرے آقا علیہ السلام فرماندے نے فَاتَّبِعُوهُ
تساں اس رستے دی پیروی کرنی ہے میں قربان جاواں میں صدقے جاواں پھر میرے آقا علیہ السلام دے صحابہ نے میرے آقا علیہ السلام دی اطاعت فرما برداری دا حق ادا کر کے دکھا دیتا ہے میں قربان جاواں میں صدقے جاواں میرے آقا علیہ السلام دے صحابہ نے نبی پاک علیہ السلام دی اطاعت دا حق ادا کر کے رکھ چھڑے آئے اللہ اللہ کتے لگیا آؤ ذرا غور کرتے جانا میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دی اطاعت ویکھ لے میرے آقا علیہ السلام دے صحابہ نے نبی پاک علیہ السلام دی کیویں اطاعت کیتی ہے نبی پاک علیہ السلام دی کیویں فرما برداری کیتی ہے میرے آقا علیہ السلام مسجد نبوی اندر تشریف فرمانے تے میرے آقا علیہ السلام دے ایک یار نے اپنے ہاتھ اندر سونے دی انگوٹھی پائی ہو فیصلہ آباد نبی پاک دے غلام نے مسئلے دا پتہ نہیں نبی پاک دے غلام نے اپنے ہاتھ اندر سونے دی انگوٹھی پہنی ہے اور حدیث پاک اندر موجود ہے قیمتی انگوٹھی ہے سونے دی انگوٹھی ہے چنگی موٹی انگوٹھی ہے کافی قیمتی ہے تے نبی پاک علیہ السلام دے صحابی نے پہنی ہوئی ہے تے میرے آقا علیہ السلام دیاں نظرہ پہیاں اپنے جانثار والوے کے میرے آقا علیہ السلام دا چہرہ سرخ ہو جاندہ ہے غصے دی وجہ نال نبی پاک علیہ السلام دا چہرہ سرخ ہو جاندہ ہے متغیر ہو جاندہ ہے نبی پاک دے چہرے دا رنگ تبدیل ہو جاندہ ہے تے میرے آقا علیہ السلام دے میرے آقا علیہ السلام نے اپنے یار دے ہاتھ وچوں سونے دی انگوٹھی اتار کے تے سٹ دیتی ہے تے میرے آقا علیہ السلام انگوٹھی اتار کے تیار تشریف لے جاندے نے اور فیصلہ آبادیو آویگنا نبی پاک دے غلام دی اطاعت ویخ لے نبی پاک دے غلام نے فرما برداری دا حق ادا کر کے رکھ چھڑے آئے ذرا لفظ نوٹ کری نبی پاک علیہ السلام نے انگوٹھی پھینک دیتی ہے انگوٹھی اتار کے سٹ دیتی ہے تے صحابہ کرام نال نے ساتھی نال نے تے صحابہ کرام کہن لگے اے انج کرنا انگوٹھی قیمتی ہے آپ نہ پہنی چل گھر تیری بیوی دے کام آ جائے گی چل گھر لے جا تیری بیٹی دے کام آ جائے گی تے نبی پاک دے غلام دے جواب سن لے نبی پاک دے غلام دے الفاظ سن لے فیصلہ آبادیہ انہوں آندے نہیں اتباع رسول انہوں آندے نہیں فرما برداری انہوں آندے نہیں اتباع رسول نبی پاک دے غلام نے جڑے الفاظ ارشاد فرمائے نے فیصلہ آبادی اور سونے دے پانی نہ لکھن والے جے نبی پاک دا غلام کہن لگا اے میرے ساتھیوں گل سنو نا تسی آندے ہو چوک کے گھر لے جا جس انگوٹھی نو نبی پاک نے سٹ دیتا ہے چکنا تے دور دی گل ہے میں او دے والے ویکھنا بھی گوارا نہیں کردا جس انگوٹھی نو نبی پاک نے ناپسند کیتا ہے میں او دے والے ویکھنا بھی گوارا نہیں کردا میں او دے والے تکنا بھی گوارا نہیں کردا اور فیصلہ آبادیو آج اسی بھی بڑے بڑے دعوے کرنے ہیں نبی پاک دی محبت دے بڑے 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 دعوے کرنے ہیں نبی پاک دی اطاعت دے بڑے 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 دعوے کرنے ہیں آج بازار اندر بینر چھپے نے حرمت رسول پر جان بھی قربان ہے نبی پاک دے غلاموں دا دعویٰ کر دے ہو لیکن کدی غور کی تائی ساڑھے معاملات دے اندر دنیاوی معاملات دے اندر جتھے نبی پاک دی حدیث آ جائے نال تیرے کاروبار دی بھی گل آ جائے تو آنا حدیث پھر ویکھی جائے گی اپنے منافع نو ویکھو نبی پاک دی حدیث پھر ویکھی جائے گی پہلے اپنے کاروبار دی نظر کرو پہلے اپنے کاروبار دا خیال رکھو اور یار میں نو دسنا تو نبی پاک دے اطاعت دا کی حق ادا کیتا ہے تو نبی پاک نال کیویں دا محبت دا دعویٰ
کرنا ہے اور جنہاں نے محبت دے دعوے کیتے نے جنہاں نے اتباع دے وعدے کیتے نے جنہاں نے فرما برداری دے دعوے کیتے نے خدا دی قسم انہوں نے حق ادا کر کے رکھ چڑے آئے اور نہ اپنی جانہ دا نظرانہ پیش کر دیتا ہے میرے آقا علیہ السلام نے تے آکھے آئے مچھانو کٹا لو داڑیانو بدا لو آف اللہام اپنیاں داڑیانو بدا لو اپنیاں مچھانو کٹا لو آج ویکھنا نبی پاک دا امتی اس مجمع اندر کنے لوگ آئے نے نبی پاک نال محبت دا دعویٰ کرنے والے اور فیصلہ بادی اور دعوت فکر دینا چاہواں گا ہاتھ جوڑ کے دنوں اللہ دا واسطہ دینا چاہواں گا آج نبی پاک نال پیار دا دعویٰ کرنا ہے لیکن نبی پاک نے فرمایا داڑیاں نال ودا لو کون ہے جڑا اپنی داڑیاں نال محبت کردا ہے اتباع رسول دے دعوے بھی کردا ہے محبت رسول دے دعوے بھی کردا ہے تے اپنی سنت رسول نو گٹراں دے حوالے بھی کری جاندا ہے ایک پاسے اتباع رسول دے دعوے کردا ہے ایک پاسے محبت رسول دے دعوے کردا ہے ایک پاسے جناب سنت رسول نو نالیاں دے حوالے کری جاندا ہے دسنا کیویں دی محبت کرنا نبی پاک علیہ السلام نال آ ویکھنا جنہاں نے اتباع دے وعدے کیتے نے جنہاں نے اطاعت دے وعدے کیتے نے جنہاں نے محبت دے دعوے کیتے نے انہاں نے ہر بہر نبی پاک علیہ السلام نال حق ادا کر کے حق چڑھے آئے آنا ایک اور تینوں منظر دکھاندا جاواں میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام دا ایک جان نثار ہے نام انہاں دا جناب عبداللہ ابن مسعود ہے رضی اللہ تعالی عنہ اور جان دیو نا کون جناب عبداللہ ابن مسعود نے رضی اللہ تعالی عنہ اور یار جناب عبداللہ دا شان ویکھ لے نبی پاک دے غلام دی عظمت ویکھ لے ویکھ جنہاں نے محبت دے دعوے کیتے نے ویکھ نا جنہاں نے اتباع رسول دے دعوے کیتے نے انہاں نو رب نے شان تے عظمت تے عزت کیسی عطا فرمائی ہے نبی پاک علیہ السلام دا غلام ہے ایک دن نبی پاک علیہ السلام سفر میں جا رہے ہیں نال دیگر صحابہ کرام بھی موجود نے تے میرے آقا علیہ السلام نے ایک جگہ تے پڑاؤ ڈالیا تے میرے آقا علیہ السلام نے حکم دیتا صحابیوں اے درخت لگے نے تے مسواک اتارو صحابہ کرام چڑھ گیا درختہ دے مسواک اتار رہے ہیں تے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ دا قد جیڑا ہے نا مدرہ اتنا چھوٹا قد سی کہ حضرت عمر فرماندے نے رضی اللہ تعالی عنہ فرماندے نے اسی بیٹھے ہونے ساں تے عبداللہ کھڑے ہونے ساں اندازہ فرماؤ کتنا چھوٹا قد سی جناب عبداللہ دا درخت تے چڑھے مسواک اتارن واسطے تے ہوا چلی تے جناب عبداللہ ابن مسعود دیاں پنڈلیاں تو کپڑا ہٹ گیا ہن جڈا کو جسم ہونا سی پنیاں بھی اس حساب نہ ہونی سی کیوں جی جڈا کو قد ہونا سی پنیاں بھی ہونیاں سن باریک باریک پنڈلیاں چھوٹیاں چھوٹیاں تے صحابہ کرام نے نا ویکھیا جتھے بے تکلفی ہوئے نا پیار محبت ہوئے نبی پاک دے غلام مسکرا پے تے میرے آقا علیہ السلام نے ویکھیا صحابہ ہسدے نے پے تے میرے آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ دی جماعت تسی عبداللہ دیاں پنڈلیاں ویکھ کے ہس دیو پے تانوں پتہ ہی نہیں عبداللہ دیاں پنڈلیاں دا وزن کنا کوئے صحابہ کرام حیران ہو گیا حضور کنا کو وزن ہوئے گا باریک باریک پنڈلیاں کنا کو وزن ہوئے گا تے میرے آقا علیہ السلام فرماتے نے اے میرے صحابہ دی جماعت عبداللہ دیاں پنڈلیاں دا وزن نائے ایک پلڑے اندر عبداللہ دیاں پنڈلیاں ہون تے ایک پلڑے اندر احد پہاڑ ہوئے
ایک پلڑے اندر پنڈلیاں عبداللہ ابن مسعود دیاں، ایک پلڑے اندر احد پہاڑ ہوئے۔ میرے آقا فرماندے نے احد پہاڑ بھی مل کے عبداللہ دیاں پنیاں دا مقابلہ نہیں کر سکتا، عبداللہ دیاں پنیاں دا مقابلہ نہیں کر سکتا۔ اور فیصلہ آبادیہ ایمان نال دسنا، اہل عقل آئے ہو، اہل شعور آئے ہو، دانشوار آئے ہو، کیا اے وزن عبداللہ دیاں پنیاں دا ہے؟ کیا اے وزن جناب عبداللہ دیاں پنیاں دا ہے؟ اور یار وزن سارا سارا نبی پاک دی اطاعت دا وزن ہے، نبی پاک دی محبت دا وزن ہے، اے سارا وزن جناب عبداللہ دی للہیت دا وزن ہے۔ میں قربان جاواں، میں صدقے جاواں، جناب عبداللہ ابن مسعود نے رضی اللہ تعالی عنہ ایک دن نبی پاک علیہ السلام مسجد نبوی اندر خطبہ ارشاد فرما رہے ہیں تے صحابہ کرام نال مسجد نبوی بھری ہے، مسجد نبوی تنگی داماد شکوا کر رہی ہے تے صحابہ کرام کچھ بیٹھے نے، کچھ صحابہ کرام کھڑے نے تے میرے آقا علیہ السلام نے اعلان فرمایا، میرے آقا علیہ السلام فرماندے نے اجلسو اجلسو، اے میرے صحابہ جتھے جگہ مل دیجے بیٹھ جاؤ۔ تے جناب عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ اور فیصلہ آبادی اس واقعے نو اپنے دل دماغ اندر جگہ دینا۔ میرے آقا علیہ السلام دا غلام جناب عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ مسجد نبوی اندر داخل ہو رہے ہیں تے ایک قدم مسجد اندر ایک قدم مسجد باہر، اجے مسجد اندر داخل نہیں ہوئے، جتیاں والی جگہ تے نے تے میرے آقا علیہ السلام دا فرمان سنیا تے میرے آقا علیہ السلام دا غلام نبی پاک علیہ السلام دا فرمان سن کے جتیاں والی جگہ جی بہ جاندے نے۔ نبی پاک علیہ السلام نے دیکھیا خطبہ نبی پاک نے ختم کیتا، صحابہ کرام بیٹھے نے تے میرے آقا علیہ السلام فرماندے نے اے عبداللہ جی آقا، فرمایا عبداللہ پیارے میں تینوں تے نہیں سی آکھیا، میں تے جڑے کھڑے سن انہاں نوں آکھیا سی تے جناب عبداللہ دا جواب سن لے، ویکھ جنہاں نے دعوے کیتے نے نبی پاک دی اتباع دے۔ جناب عبداللہ فرماندے نے اے اللہ دے نبی جی گل اصل اندر ہے میں تہاڈا فرمان سن لیا سی، تہاڈا فرمان اسی بھی نبی پاک دے کنے فرامین سن کے ایک کن چو سن کے دوسرے کن وچوں کٹ چکے ہیں۔ نبی پاک دا غلام کہن لگا حضور علیہ السلام نو عرض کردا ہے اے اللہ دے نبی جی تہاڈا فرمان میرے کناں وچ پے گیا سی، میرے کنی تہاڈی آواز پے گئی سی تے حضور میں اپنا قدم چک کے مسجد اندر نہیں رکھیا کیتے تواڈے حکم دی نافرمانی نہ ہو جائے، میں اپنا پیر چوکے مسجد اندر نہیں رکھیا کیوں کتے تواڈے حکم عدولی نہ ہو جائے، کتے تواڈے فرمان دی گستاخی نہ ہو جائے۔ میں قربان جاواں، میں صدقے جاواں، نبی پاک دے غلاماں نے نبی پاک دی اطاعت دا حق ادا کر دیتا ہے۔ آنا ہن اتباع رسول دی اہمیت نوٹ کر کے لے جا، نبی پاک علیہ السلام دی اطاعت کنی ضروری ہے، نبی پاک علیہ السلام دی فرما برداری کنی ضروری ہے۔ میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام نے نا ایک لشکر تیار فرمایا تے میرے آقا علیہ السلام فرماندے نے صحابیو تساں فلانے علاقے دی طرف ہجرت کرنی ہے تے اس لشکر اندر جناب عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ بھی تشریف فرما نے اس لشکر اندر شامل نے۔ نبی پاک نے حکم دے دیتا ہے جانا ہے تے دن آ گیا جمعہ دا،
کیڑا جمعے دا ایک پاسے نبی پاک دا فرمان ہے اگلا دن جمعے دا تے حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ عبداللہ ابن رواحہ دی سوچ کی ڈیال ہے جناب عبداللہ سوچ دینے عبداللہ ٹر جانا ہے پھر پتہ نہیں کدو واپس آنا ہے چل جاندے ہیں نبی پیچھے جمعہ ہی پڑ جائیے نبی پاک علیہ السلام دے پیچھے جمعہ پڑ جائیے نبی پاک علیہ السلام دے پیچھے جاندے اور کدو آنا نصیب ہونا کہ نہیں ہونا نبی پاک دا دیدار ویکھنا نبی پاک دا چہرہ ویکھنا نصیب ہونا کہ نہیں ہونا چل جاندے ہیں نبی پاک دے پیچھے جمعہ ہی پڑ جانے ہیں جناب عبداللہ ٹھہر گئے نے باقی لشکر جیڑا وہ ہجرت کر کے چلے گئے نے میرے آقا علیہ السلام دا صحابی ہے اگلا دن جمعے دا ہے اور فیصلہ آبادی ہو ایک گل نوٹ کرنے والی چھے جس مسجد اندر جمعہ پڑھایا جانا ہے تے پڑھیا جانا ہے اور مسجد بھی کوئی عام مسجد نہیں ہے مسجد نبوی ہے نبی پاک علیہ السلام دی مسجد ہے تے جس ہستی نے جمعہ پڑھانا ہے وہ ہستی بھی کوئی عام ہستی نہیں ہے کائنات امام علیہ السلام دی ہستی ہے میرے آقا علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا میرے آقا علیہ السلام فارغ ہوئے نا تے جناب عبداللہ تے نظرہ پہیاں میرے آقا علیہ السلام نے بلایا عبداللہ جی آقا میرے آقا علیہ السلام نے کول بلا لیا تے میرے آقا فرماتے نے اے عبداللہ ایک گل دا جواب دینا ایک سوال دا جواب دینا جی اللہ دے نبی جی فرمایا میں تینوں آکھیا سی کہ لشکر نال جانا ہے تے تو گیا نہیں میں آکھیا سی جانا ہے تے تو گیا کیوں نہیں تے جناب عبداللہ فرماتے نے اللہ دے نبی جی اے سوچ لے کے اے فکر لے کے میں ٹھہر گیا جاندے ہیں تواڈے پیچھے جمعہ پڑھ جائیے تواڈے پیچھے نماز پڑھ جائیے تے میرے آقا علیہ السلام نے جڑا جواب دیتا ہے نا او فیصلہ پاتیوں اتباع رسول دی اہمیت دا اندازہ اس نبی پاک دے جواب تو کر لو نبی پاک دے جواب تو اتباع رسول دا جناب اہمیت نوٹ کر کے لے جاؤ میرے آقا علیہ السلام فرماتے نے اے عبداللہ گل سنے نا او جڑے میرا حکم مان کے تر گئے نے جڑے میرا حکم مان کے ہجرت کر گئے نے اے اللہ دے نبی جی پھر کی ہوئے گا او دے ہجرت کر گئے نے ہن میرے واسطے کی حکم ہے میرے آقا فرماتے نے اے عبداللہ تو روئے زمین دیاں ساریاں دولتاں اکٹھیاں کر کے اگر اللہ دے رستے اندر صدقہ کر دے تو پھر بھی اونا دے ثواب نو نہیں پہنچ سکتا او جڑے میرا حکم مان کے جڑے میری اتباع کر کے جڑے میری فرما برداری کر کے تر گئے نے عبداللہ تو روئے زمین دیاں ساریاں دولتاں اکٹھیاں کر کے اگر اللہ دے رستے اندر صدقہ کر دے تو پھر بھی انہاں دے ثواب نو نہیں پہنچ سکتا اللہ کیوں نہیں پہنچ سکتا فرمایا گل او ہوئی ہے فتابعونی فتابعونی نبی پاک دی اطاعت کرنی پہ گی نبی پاک دی اطاعت کرنی پہ گی نبی پاک دی فرما برداری کرنی پہ گی اور پھر جڑا بندہ نبی پاک دی اتباع کرے گا جڑا بندہ نبی پاک دی فرما برداری کرے گا انہوں صلہ کی ملے گا انہوں رب کو اجر کی ملے گا قرآن دا ایک تیسرا مقام اللہ فرمان دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا فرمایا
جیڑا بندہ اللہ اور دے رسول دی اتباع کرے گا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ جیڑا نبی پاک دی اتباع کرے گا فرمایا میں اس بندے نو اجر عطا کراں گا کل قیامت دا دن ہوئے گا میں ایسے بندے نو جنت اندر صدیقین دا ساتھ عطا کراں گا صالحین دا ساتھ نصیب کراں گا اور جناب نبی پاک علیہ السلام دا ساتھ ملے گا دعا فرماؤ اللہ سنو ساریاں نو نبی پاک علیہ السلام دا سچا تابعدار بنائے کتاب و سنت دے مطابق اللہ زندگی بسر کرن دی توفیق بخشے آخر دعوایا الحمدللہ رب العالمین